نوجوانوں خواجہ صاحب نے جتھے جا کے ڈیرا لگایا انا ساگر دریا دا کنارہ ہے، اس جگہ بادشاہ پرتھوی راج دے گھوڑے تے اونٹ بیٹھ دے نہیں، وہ دے اونٹ چرن واسطے گئے نے، گھوڑے چرن واسطے گئے۔ جڑے ویلے شام دا ویلا ہویا وہ تے فوج والے جدوں اونٹ چار کے واپس آئی، انہاں ویکھیا تھے کہ درویش اللہ دا ولی بیٹھا ہے، کہنے لگے بابا جی اٹھو اتنے ساڑے گھوڑے بیٹھنے نے۔ آپ نے فرمایا گھوڑے بھی بٹھا لو میں بھی بیٹھا ہوا۔ انہیں آخیا بابا نا نا یہ شاہی استبلے اتنے تیرا بیٹھنا نہیں بنتا، اٹھ بابا اتنے ساڑے گھوڑے بیٹھنے نے۔ خواجہ صاحب نے اپنی تھیلی اٹھائی تے کندھے تے لٹکا لئی تے اتھوں ہی اٹھ کے دور جا کے بیٹھ گئے۔ فرماندے نے جاؤ جی اسی اٹھ جانے ہاں، تسی گھوڑے بٹھا لو بیٹھے ہی رہن گے۔ گھوڑے بیٹھا لو بیٹھے ہی رہن گے، انہاں بٹھائے تے بیٹھ گئے۔ سویرے اٹھاندے نے اٹھدے ہی نہیں بھائی بیٹھ ہی گئے، ساری فوج وچ رولے پے گئے، گھوڑے اٹھدے ہی نہیں۔ پرتھوی راج چوہان نوں خبر ملی، انہیں آکھیا وہ بابے دا ترلا کرو۔ خواجہ صاحب رحمت اللہ علیہ دی بارگاہ چاہے سارے فوجیوں نے آکھیا بابا جی معافی دیو، یہ گھوڑے نہیں اٹھ دے، یہ تساں ہی اٹھانے۔ خواجہ صاحب نے فرمایا چلو بھائی اٹھ پین گے، کیونکہ سچے مرد صفائی والے جو کچھ کہن زبانوں مولا پاک منیندا او ہو پکی خبر ہے سانو، انہاں دے لباں چ جو نکل جائے۔ ہن گرامی قدر حضرات بابا جی آ کے بیٹھے نا، جدوں پہلی کرامت گھوڑیاں والی انہاں فوجیاں ویکھ لئی، فوجیاں ویکھیا کہ بابا ہر ویلے اللہ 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 کردا ہے۔ گرامی قدر حضرات ہن خواجہ صاحب رحمت اللہ علیہ انا ساگر دریا وچوں پانی لیندے نے، ایتھے آ کے تے انا ساگر دریا وچ ہندو غسل بھی کردے نے، جانوراں نوں پانی بھی پلاندے نے، کپڑے بھی دھوندے نے۔ انہاں دے نزدیک انا ساگر دریا جڑا حوض تالاب سی نا، یہ بڑا مطہر تے پاک پانی سی۔ عقیدہ ہندو یہ رکھ دے سن جڑا ایتھے غسل کر لوے اودے گناہ دھل جاندے نے، او پاک ہو جاندے۔ بابے بھی ڈیرا اوتھے لایا کہ جتھے ہندو آوندے جاندے رہن، ہن جنہیں غسل کرنا وانا پانی لینا ہونا انہیں ویکھنا بابا بیٹھا ہے، کھڑی بیٹھ جائیے سونا بڑا ہے۔ نجیب الطرفین سید سی، انہاں ہندوؤں نے قریب آگے بیٹھنا شروع کرنا، پرتھوی نو ساری خبراں بھیجیاں جا رہی ہیں کہ بابا آیا ہے تے لوگاں نو قرب وچ بٹھا رہے ہیں۔ انہیں آکھیا کہ میں ادھر چیک کرا بابا ہے کی ہے، انہیں آکھیا کہ ایدہ پانی بند کر دیو، پانی نہیں پیوے گا تے کدھر اور چلا جائے گا، پیاس لگے گی تے بابا دوڑے گا۔ انہیں آکھیا بابا جی یہ ساڈا ہندوؤں دا بڑا پاک تالاب ہے، تسی اتھوں پانی نہیں پی سکدے۔ آپ نے فرمایا چلو جی نہیں پیندے، بس ایک لوٹا لے لیندے۔ انہاں مشورہ آپ سے کیتا، انہاں کہ چلو ایک لے لو، ایک لوٹے چی دریا بھر لے بابے، سارا دریا خوش۔ نوجوانوں جڑے ویلے سویرے ہندو غسل کرن واسطے انا ساگر آئے، ہندوؤں نے ویکھیا انا ساگر خشکی ہو گیا، سارے اجمیر چ رولے پے گئے، ہندوؤں دے دل دھڑک دے نے، سارا جمیر اکٹھا ہو گیا۔ اے انا ساگر کیویں خشک ہو سکدا ہے؟ ہزاراں سال گزر کے کدے خشک نہیں ہویا۔ ہولے ہولے لوکاں دے کنا چ گلاں ہون لگے پیاں، ایک بابا آیا سی لوٹے چ بھر کے لے گیا، لوٹے چ بھر کے لے گیا۔ پرتھوی نو خبر ملی، انہیں آکھیا دوڑو، او بابے نو آکھو ساڈا دریا واپس کر۔ ہندو سارے بابے کو لاگے، انہوں نے کہا بابا جی دریا خشک ہو گیا ہے۔ آپ ہس کے نا تے دریا دے کنارے لوٹا لے کے گئے، فرماندے نے اساں لوٹا ہی لیا سی تے لوٹا ہی واپس کر دینے، انڈے لے تو پھر دریا۔ اے تسی سبحان اللہ گھر جا کے بولے آ جائے، وہ پھر دریا بن گیا۔ ہن بابے دی شہرت ہو گئی سارے اجمیر وچ، کوئی عجیب ہی بابا آیا ہے۔ پرتھوی راج کسی جنگ تے گیا سی، واپس آیا تو انہوں ساری خبراں دتیاں گئیاں کہ بابا اجمیر جو آیا تے وہ ہر ہندو دی بارگاہ چ بیٹھا ہے، ہن لوگ کلمہ پڑھ رہے۔
قرب چارے مسلمان ہو رہے پرتھوی نو فکر لگ گئی کہ یہ بابا انج کلمہ پڑھاتا رہا تو لوگ مسلمان ہو جاؤں گے انہیں ایک ہندو دی ٹی وی لگائی انہیں آکھا تو انج کر وہ دا نام سی رام دیو رام دیو نو کہنے لگا کہ تو بس بھیس بدل کے بابے دے قریب بیٹھنے یہ دے عیب تلاش کر اسی پھر لوگوں نے دے عیب سناواں گے تے لوگ دوڑ جاؤں گے اور رام دیو جدو آ کے بیٹھا نا خواجہ صاحب اس ویلے گلاں پتہ کی کردے نے حضور آپ ارشاد فرما دے خواجہ کی صاحب فرما رہے فری گل اے پتہ لگی کہ ولی اپنے آپ نو سجدہ کراون نہیں آندے درباراں دے نال مسیتاں پیاں دس دیاں نے کہ ولی شرک دا لک توڑ کے رب دی بارگاہ وچ جھکاون آندے نے آپ نے فرمایا تھے ڈیرے تے مسجد بنا لو مرید مسجد بنا رہے پرتھوی نو خبر ملی کہ مسجد بنا رہے نے انہیں پھر پابندی لگا دیتی نوٹس آ گئے بابا جی مسجد نہیں بنانی اے ہندوستان ہے اے کفرستان ہے اتنے مندر بن سکتا مسجد نہیں بن سکتی مریدی نے عرض کی تھی بابا جی ہون کی کریے فرمایا رات نو دیوے بال کے مسیطہ بناؤ اے دین میرے توڑے تک ایویں نہیں پہنچیا لوکاں دیوے بال کے مسیطہ بنایا اے ولیاں دا کمال ہے نا نوجوانوں جڑے ویلے دیوے بال کے مسجد بن رہی ہوں پرتھوی نو خبر ملی اور رات نو دیوے بال کے مسجد بنا رہے انہیں سارے اجمیر سے اعلان تے منادی کرا دیتی اے بابے دے مریداں نو تیل کوئی نہ دے بے نہ تیل ہوے گا نہ دیوا بلے گا نہ مسجد بنے گی جڑے ویلے مرید شامل روندے آ گئے عرض کیتی بابا جی انہیں تے تیل تے بھی پابندی لگا دیتی ہے فرمایا اندھیرا ہو لین دے دیوے بال لواں گے اندھیرا ہویا تے مریداں نے عرض کیتی بابا جی تیل دیو فرمایا تیل تے کوئی نہیں انہیں عرض کیتی بابا جی دیوے کیویں بالنے نہیں فرمایا پانی دا لوٹا لے کے آؤ مرید لوٹا لے کے آئی وضو کر کے فرمایا میرے وضو دا پانی دیویاں چ پا دیو ساری رات دیوے پانی نال بلدے رہندے نے ادھر بادشاہ دے محل دے دیوے بجھے رہندے نے او تیل نال بھی نہیں بلدے اے پانی نال بلی جاندے نے جڑے ویلے مسجد بن گئی خواجہ معین الدین پرتھوی دے دربار آئی فرماندے نے پرتھوی راج تو میرے دیوے کی بند کرانے نے میری یاری او دے نال لگ گئی ہے میں قبر چ بھی ٹر گیا میرے دیوے بل دئی رہنے